جنگ بدر دے اندر قیدیاں دے بارے نبی علیہ السلام نے جب صحابہ اکرام کو مشورہ کیا اس کا ذکر ہے. پھر انہاں قیدیاں نو فدیہ گن کے چھوڑ دیتا گیا، جبکہ اللہ پاک نے جیڑی گل پسند آئی وہ آئی جیڑی رائے اور مشورہ دیتا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے. تو بہرحال اس قیدیاں دے وچوں کچھ قیدیاں نے آکھا کہ اساں جی اسلام قبول کرے ہیں، مسلمان بننا چاہتے ہیں، لہذا اساں ویسے ہی آزاد کر دیتا بنے. تو اللہ کریم نے نبی علیہ السلام کو فرمائے میرے پیغمبر جڑا بندہ تھوڑے سامنے ایمان اور اسلام نو قبول کرے اظہار کرے اس گل کا کہ واقعی اساں مسلمان ہی بننا چاہتے ہیں، سانو چھوڑ دے آزاد کر دے. تو اللہ کریم نے فرمایا یہ چونکہ مسئلہ دل دا ہے تے فیصلہ کرنا ہے ظاہر دے ہوتے انہاں دی گل دے اوتے اعتماد تے اعتبار کر کے تے انہاں نوں آزاد کر دے. باقی رہا مسئلہ اگر یہ دلوں ہو کے قبول کرے سن، اگر انہاں کول فدیہ تساں گھین بھی چکے ہو، ایہو جیا اسلام قبول کرنے والے لوگاں نوں میں اللہ اس دنیا دے اندر بھی اس فدیے دیون دی وجہ تو اس کو اچھا بدلہ دے ساں تے دن قیامت دے بھی میں اللہ انہاں نوں اچھا بدلہ دے ساں.
اگر واقعی یہ دلوں ہو کہ اسلام قبول کریں مسلمان بننا چاہتے ہیں انہوں دے دل دے اندر کوئی انابت رجوع ہے تو پھر میں اللہ کریم انہوں کو اس دنیا دے اندر بھی جیسا اس کا بدلا اور دل قیامت دے بھی ضرور دے سکتا تے اگر انہوں دے دل دے اندر کوئی فطور ہے اگر انہوں دے دل دے اندر کوئی ارادہ ہے تو دھوکھا دیوان دا ان یریدو خیانتا کا انہوں دے دل دے اندر خیانت دا ارادہ ہے فراڈ دا ارادہ ہے اپنی جان بچاون واسطے صرف اے زبانی کلامی گل کریں اسا اسلام قبول کریں ہیں تو پھر میرے پیغمبر والوی تینوں گھبراون دی لوڑ کیوں اس واسطے میرا پیغمبر اے دس اگر اے دھوکھا بھی دیونا چاہنے دھوکھا کر کے تے اپنی جان چھڑاونے چاہنے اس تو پہلے اگر ایک کافر بن کے رہے ہیں تے انہاں کیڑی کھٹی دی تھی اگر کافر بن کے اس تو پہلے رہے ہیں تو کنہاں دا انہاں دا رگڑا نکل گئی ہے تے کئی لوگ جنہیں بچ گئے ہیں تو وہ تھوارے غلام تے نوکر تے قیدی بن کے تھوارے ہتھے آ گئے فَأَمْكَنَ مِنْهُمْ میں اللہ انہاں تے تھوالے ذریعے قابو دے اندر تھوالو لتن یعنی انہاں نو تسا آپ قابو کر گئے ہے اپنے قبضے دے اندر کیتا ہے جدہ کل کافر بن کے تھوالے کو مل نہیں سکے جو ہن دھوکا کرے سے تو مل رہے سے اگر انہاں دی نیت ہے صحیح انہاں دی نیت کو تو میں جانتا میں کو پتہ ہے اگر اندرو بارو گل ہکا پہ کریں تا اسلام قبول کرن دی وجہ تو انہاں کو میں اس دنیا دے اندر بھی بدلہ دے ساں دن قیامت دے بھی بدلہ دے ساں اگر انہاں دی نیت دے اندر کوئی فراڈ ہے فطور ہے دھوکا ہے تو پھر اللہ کریم فرمائے والی بچ سکتے ہاں دھوکے باز بندہ نہیں بچ سکتا کہیں نہ کہیں شکار پھنس ویسے اس وقت اللہ کریم فرمائے میرا پیغمبر یعنی گل زبان نال اظہار تے اقرار پہ کریں انہاں تے اعتماد کر کے تے انہاں چھوڑ دیں باقی رہا مسئلہ اگلا اندر دا جیڑا حال ہے وہ میں جانتا ادھر کے فیصلے میں ہی کرنے ہیں اگر صحیح مانے اندروں ہے سچے تو پھر جیڑا فدیہ تو انہاں کو گھر چکا ہے اس تو زیادہ ہی دنیا کی میں انہاں کو دے سا کہ مرن تو بعد دن قیامت اتھے بھی دے سا میرا بات ہے جو اگر انہاں دے اندر کوئی بیمانی ہوئی کوئی فراڈ ہویا کوئی فطور ہویا جی میں آج کھلے جھل کے تھوڑے ہتھے آگر قیدی ہو کے تے کل بھی انہاں مل سکنا تو اس وقت میرا پیغمبر ایک جڑی گل پہ کریں انہاں دی زبان تے اعتبار کر کے انہاں نو چھوڑ دے میرے پیغمبر اس وقت اللہ نے انہاں آیتاں روح دے اندر یہ گل بیان فرمائی تے اللہ اپنے نبی نو دسے میرا پیغمبر جڑی گل پہ کریں تو انہاں دی زبان تے کہ کر اعتبار کر آج تو مسلمان کو مسلمان دی گلتے بھی ہے کوئی اعتبار بھیران و بھیرا دی گلتے بھی اعتبار کوئی نہیں مگر اللہ اپنے نبی نو آتا ہے اسلام ہی نہیں ہے مگر انہاں دی گلتے کے کر باقی رہا دل دا مسئلہ وہ میں جانتے دل جان رہا جانے اس واسطے اللہ کریم نے اپنے نبی نو ایک قانون دسے اللہ کریم فرمانے یا ایوہ النبی اے میرے نبی محترم اے میرے پیارے نبی قل لمن فی ایدیکم من الاسرى آج میرا پیغمبر انہوں جڑے لوگ تیرے ہتھے قیدی بن کے آئے کھڑوتے جڑے آتے اساں اسلام قبول کرنے آئے اساں دے دل اسلام دے پاسے جھک چکے منیب ہو چکے
اللہ کریم فرمانے میرا پیغمبر ول انہوں دعا میں اللہ تیروں پیادا اللہ کے آکھاں اللہ کریم فرمانے میرے پیغمبر انہوں اگلی گل دس دے کہ ان یعلم اللہ فی قلوبکم خیرا یؤتکم خیرا اللہ کریم فرمانے میرے پیغمبر انہوں آکھ جیڑی گل تساں پہ کریں دے گے جے کر اللہ کریم نے تمہوں اِيَعْلَمِ اللَّهُ فِي قُلُوبِكُمْ خَيْرًا جے کر اللہ نو تھوڑے دل دے اندر خیر نظر آئی اس خیر تو مراد ایمان ہے ایتا اللہ نو پتہ ہے جو تھوڑے اندر ایمان ہے یا بجمانی ہے اگر اللہ نو تھوڑے اندر ایمان نظر بھی آندے اگر واقعی دل نو ہو کہ جڑی گل پہ کریں دے ایویں ہو تو اللہ کریم بھی آدھے مما یؤتکم خیرا اللہ کریم تو اس دنیا دے اندر بھی خیر دے سی تے آخرت دے اندر بھی خیر دے سی پہلے خیر تو مراد ایمان ہے کہ اگر تھوڑے اندر ایمان آیا ایمان نو قبول کیتا اللہ کریم ایمان دی وجہ تو دنیا دے اندر یؤتکم خیرا اس دنیا دے اندر بھی اللہ کریم تو دنیاوی مال و دولت بھی دے سی تے دن قیامت دے اللہ کو آخرت علی زندگی دے اندر بھی تھوانو اخروی زندگی بھی دے سی اعلیٰ قسم دی دے سی اس واسطے گل لے اگر اللہ کو تھوڑے اندر کوئی ایمان نظر آیا کوئی خیر نظر آئی اسلام نظر آیا تھوڑے اندر انابت رجوع دھیان ایمان والے پاسے نظر آیا تو اللہ کریم تھوانو دنیا دے اندر ایمان و دولت دے سی مما اخذ منکم جرا تھوانو فدیہ تھوڑے کو میں گھر چکا اللہ اس دے بدلے تھوانو دنیا دے اندر ایمان و دولت دے سی کہ دن قیامت دے بھی تھوانو اللہ ضرور اجر دے سی اے اللہ پاک نے اپنے پیغمبر کو اعلان کروائے تے اللہ دے پاک پیغمبر نے انہوں نے ایک گل سنا بھی دیتی ہے آزاد بھی کر دیتا ہے تے انہاں قیدیاں دے وچوں حضرت عباس بھی آئی کون آئی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی قیدیاں دے اندر شامل آئی تے ول رہا ہون دی وجہ تو جڑے ویلے اسلام قبول کیتے اللہ نے دنیا دے اندر بھی اس نو مال و دولت نال بہت زیادہ سرفراز فرمائے اللہ اس کو دنیا دے اندر بھی مال و دولت دیتا ہے تے یؤتکم خیرا اللہ دن قیامت بھی اس نو خیر عطا کرے سی مما اخذ منکم ویغفر لکم اس تو پہلے جو کچھ تھوڑے کو غلطیاں تے گناہ ہو گئے بھامے اسلام دے مقابلے دے اندر جتنا بھی تسا مقابلہ تے مخالفت کی دی یغفر لکم اللہ تھوڑے پچھلے گناہ بھی معاف کر دے سی جو اسلام ات نہیں آئے تے نہیں آئے مقابلہ کریں دے رہے ہو تے ذرا قیدی ہو کہ اسلام کا قبول تسا کیتا اسلام قبول کرن دی وجہ تو اسلام قبول کرن دی برکت نال اللہ تھوڑا پچھلے گناہ بھی معاف کر دے سی اس دنیا دے اندر بھی اللہ تھوڑا مال و دولت دے سی تے دن قیامت بھی اللہ تھوڑا ضرور اجر دے سی تا اللہ کریم فرمانے واللہ غفور رحیم چونکہ اللہ کریم دی ذات غفور رحیم ہے گناہ بخشن والی ذات ہے مہربان ذات ہے رحمت کرنے والی ذات ہے غفور رحیم ہون دی وجہ تو اللہ تھوڑے پچھلے گناہ معاف کر دے سی تے تھوڑے تے مزید اپنی رحمت دا نزول فرمائے سی وقت اللہ کریم فرمانے یریدو خیانتکا اے میرے پاک پیغمبر انہوں اے بھی آنکھ دے اگر تھوڑا ارادہ خیانت کرن دا دھوکے کرن دا اپنی جان نو بچاون تے چھڑاون دا ارادہ ہے ایمان تے اسلام نو قبول کرن دا اگر تھوڑا ارادہ کوئی نہیں تو گل سنو فقد خان اللہ من قبل
تو اس تو پہلے بھی کئی دفعہ اللہ نال تے اللہ نے دین نال خیانت کر چکے ہو لہذا گل سنو فَأَمْكَنَ مِنْهُمْ میرے پیغمبر انہاں نوں آکھ دیو اگر تھوڑا ارادہ خیانت کرن دے تے اللہ دے عذاباں کو تساں وقت بھی بچ سکنا کوئی نہیں وقت بھی اللہ پاک تانوں ایویں گھننا سی جویں اج قیدی بڑھا کے گھننا ہے میرا پیغمبر نے کو آخر اگر تھوڑی نیت ہے ٹھیک تو اللہ تھوڑے پچھلے گناہ بھی معاف کر دے سی اسلام قبول کرنے کی وجہ تو اس دنیا کے اندر مال و دولت بھی دے سی تے دن کی قیامت میں اجر بھی دے سی تے اگر تھوڑی نیت تے ارادہ خیانت کرن دا مت کھلے تھانو کل بھی منہ میں لگنے جی میں اج کھلے کھا کے قیدی ہو کے سارے سامنے آ گئے معلوم ہوتے خیانت تے دھوکے کا نتیجہ یہ ہوتا ہے جی میں اللہ کا پہ فَأَمْكَنَ مِنْهُمْ میرا پیغمبر میں اللہ نے تیرے قابو دے اندر انہاں کافراں کو تائیں کیتا ہے کہ یہ دھوکے باز ہیں معلوم ہوتے دھوکے باز دی دھوکا ہر ویلے نہیں چلتا آخر کہے نہ کہہ لے لپیٹ دے اندر ضرور آتا ہے سنی میں گل ہے مچھی دا شکاری کریں گے نا جتنے بھی ٹپے آخر کہے نہ کہے ویلے کلے وہاں یا کڑ کلے ضرور آئی اللہ فرماتا ہے فَأَمْكَنَ مِنْهُمْ اس تو پہلے تو بھی کتنا مقابلہ کیتا ہے جی میں ایک ویڑ کے اندر آج قیدی ہو کے آ گئے اگر اندر بھی یہ حرکت کی تھی آتے کل سارے پر معلومات بھی واللہ علیم الحکیم یہ تو میں اللہ جانتا میں کو پتہ ہے تنال میرا ہر کام جرا ہوتا ہے وہ حکمت تو خالی نہیں ہوتا جرا کام ہی کرے نا اس اندر میری کوئی نہ کوئی حکمت ہوگی یہ تے اللہ پاک نے گل فرمائی انہاں قیدیاں دے بارے جنہاں اظہار کیتا کہ اساں اسلام قبول کریں گے سب فدیے گنو ساری جان چھوڑو اساں مسلمان بننا چاہنے سانو کفر دی ضرورت کوئی نہیں اللہ کریم فرمانے جڑا انہاں کو کفر دی لوڑ کوئی نہیں تو والا سانو کھلے مارن دی کیڑی ضرورت ہے ساڈا مقصد یہ ہے جو کفر دی طاقت ختم ہوے کفر دا زور ترٹ ونجے اور غلبہ ہوے تے قوت تے طاقت ہوے تو کیڑی شے اسلام اللہ فرمایا کہ اسلام قبول کریں گے تو سب خام ہوگا کیا ضرورت ہے انہوں تکلیفات عذاب نے منی پھر اس تو بعد اللہ کریم نے ترائے جماعتاں کا ذکر فرمائے مسلمانوں کی جماعتاں انہاں جماعتاں کا ذکر کر کے اللہ نے قیامت تک آمن والے لوگوں کو تعلیم دیتی ہے کہ لوگوں اسلام ان ہوگے جی میں انہاں رہا اصل مسلمان تا وہ ہے جب اللہ آکھے اللہ دا قرآن آکھے ایک تو وہ مسلمان ہوتے جب وہ اسنا آتے ہیں مگر اللہ کے نزدیک وہ مسلمان ہے جب اللہ دا قرآن آکھے ان تو وہ مسلمان ہی دسا ہونا یعنی تعریف یعنی اسلام تے ایمان دی تعریف خود اللہ کیتی ہے اللہ کریم فرمائے مسلمان کون ہوتے اللہ کی میں اکی جی اترائے جماعتا ہوں اللہ نے پہلے دو جماعتوں کا ذکر کیتا ہے ان الذين آمنوا وهاجروا وجاهدوا باموالهم وانفسهم في سبيل الله والذين آووا ونصروا أولئك بعضهم أولياء بعض والذين آمنوا ولم يهاجروا ما لكم من ولايتهم من شيء حتى يهاجروا کتنے جماعت ہوئے اللہ کریم نے پہلی جماعت کا ذکر کیتا تے انہاں دی صفات تے خوبیاں بیان فرمائیں اللہ کریم فرمانے ان الذین آمنوا او کنات والے او تو میں دساواں جو ایماندار کی ہو جائے انہیں اللہ ایماندار کون اللہ کریم فرمانے ان الذین آمنوا او لوگ ایماندار جنہوں نے زبان نال ایمان کا اعلان بھی کیتا ہے تے دل نال تصدیق بھی کیتی ہے تے وقت اللہ فرماندا ہے صرف دعویٰ نہیں کیتا صرف دل نال تصدیق نہیں کیتی
اس ایمان دی خاطر انہاں دے امتحان آئے، آزمائش آئیاں، تکلیف آئیاں، مصیبت آئیاں، دکھ آئے، غم آئے، پریشانی آئیاں، اپنے گھر دی طرفوں، برادری دی طرفوں، قوم تے کنبے قبیلے دی طرفوں، اپنے علاقے آلہ دی طرفوں، اپنے بھائیاں تے بھراواں دی طرفوں کے آئیاں تکلیف آئیں، جڑے ویلے انہاں کہ آمنو اتنی تکلیف آئیں جو انہاں دا اٹھے گھر دے اندر رہنا بڑا اوکھا تے مشکل ہو گیا، اپنے ایمان نو بچانا بڑا اوکھا ہو گیا۔ اللہ کریم فرمانے نو سے ایمان دی خاطر وہاجروا، ہائے ہائے یہ کیتے اتھا رہنا گوارا نہیں کیتا بلکہ جڑے ویلے انہاں ویکھیا ہے جو ایمان نو ڈر پیا لگدا ہے، ایمان نو گھر پیا لگدا ہے، ایمان نو تکلیف پئی ہوندی ہے، ایمان نو ٹھیس پیا لگدا ہے، ایمان نو حفاظت نہیں پئی ملدی، ایمان محفوظ رکھنا بڑا اوکھا ہو گئی ہے۔ اللہ کریم فرمانے وال انہاں کے کیتا ہاجروا، انہاں علاقے نو ویندا کیتا ہے، گھر نو ویندا کیتا ہے، وطن نو ویندا کیتا ہے، برادری نو سمجھ آئی نہیں اور زیادی تشریح میں نہ کریں گا۔ اللہ کریم فرمانے ہاجروا، انہاں آپ دا علاقے نو چھوڑے آئے، ایمان دی حفاظت دی وجہ تو پیو نو چھوڑے آئے، بھرا نو چھوڑے آئے، ماں نو چھوڑے آئے، اپنے کنبے قبیلے نو چھوڑے آئے، وطن علاقہ چھوڑے آئے، مکہ دی شہر چھوڑے آئے، او شہر چھوڑے آئے جس شہر دا ذکر اللہ کریں ہے تے قرآن دے اندر قسمہ چاہندہ ہے۔ اللہ کریم فرمانے جرا میرے پاک پیغمبر دی ہجرت دا نمبر آندہ ہے، اللہ دے پاک پیغمبر جرا ہجرت کرتے مجبور ہو گئے، ایمان تے اسلام تے دین دی خاطر جڑے ویلے مکے دے وچ تھوڑا دیا فاصلہ باہر نکلے، ول پیچھا ہٹ کے مکے دے پاسے منہ کر کے اللہ دے پاک پیغمبر گل پہ کرے، اللہ دے پاک پیغمبر آدھے مکے مخاطب ہو کے او مکے دا شہر آکل سن، میرا پیارا شہر تے وطن پیارا ہے، ہر کنو اپنا علاقہ پیارا لگتا ہے، مگر اللہ دے پاک پیغمبر دا علاقہ جنہ مکہ ہے، اللہ دے پاک پیغمبر آدھے او تینو چھوڑن واسطے دل تا نہیں آدھا مگر ظالم میں رحمان نہیں دے دل تا نہیں، کیونکہ علاقہ تے وطن تا ہوندہ کہوں پیارا ہے، مگر جتھے ایمان نو بچانا پوے تو اتھے علاقے نو بھی۔ اللہ کریم فرمانے میرا پیغمبر دنیا دے اندر سب تو میرا محبوب پیغمبر ہے، اس تو پیاری چیز تو میں کو دنیا دے اندر کئی چیز کوئی نہیں، مگر میری خاطر اس نے بھی اپنا گھر اپنا علاقہ تے کنبہ قبیلہ چھوڑے آئے، تا اللہ کریم نے اس پیغمبر نو مننا لے لوگا بڑی تذکرہ کیتا ہے۔ اللہ کریم فرمانے ایماندار انہوں نے جی میں پیغمبر نے ایمان دی خاطر مکہ چھوڑے، پیغمبر نو مننا لے ایماندار وہ بھی اپنے ایمان نو بچانے واسطے اپنا علاقہ تا اللہ کریم فرمانے ان الذین آمنوا وہاجروا، اور ایماندار اپنی ایمان نو بچاون دی خاطر ہن اپنے گھر پہ چھڑے نن، علاقہ پہ چھڑے نن، وطن پہ چھڑے نن، اپنا کنبہ قبیلہ تے برادری پہ چھڑے نن۔ اللہ کریم فرمانے جڑا ایماندار بندہ ہوندا ہے، ایمان دی حفاظت کریندا ہے، جہان لگاوندے پرواہ نہیں مگر اپنے ایمان نو کرے خیس نہیں آون دیندے، او آدے جان لگی ونجے مگر ایمان نو ٹھیک نہ پہنچے۔ اللہ کریم فرمانے ہاجروا، ایمان دی خاطر انہوں نے اپنا علاقہ، انہوں نے مکے کا علاقہ چھوڑ دیتا ہے، ہجرت کر دیتی ہے۔ اللہ کریم فرمانے یہ تا ایماندار جنہوں نے مکے دے مہاجرہ کیا کریے؟ اللہ کریم فرمانے ہاجروا، جلے ویلے انہوں ہجرت کیتی ہے، مہاجر بن کے تے لگے گئے کتھے؟ مدینہ طیبہ دے اندر، اور جتھے اللہ دے پاک پیغمبر چلے گئے اتھائی اے مکے دے مہاجرین ہجرت کر کے چلے گئے۔ جڑے ویلے ہجرت کر کے گئے ول بھی مکے اللہ سوچے آئے جے انہاں نوں اتھے بھی رہن دینا،
کوئی نہیں مگر اللہ کریم فرمانے میں جڑے ویلے مدینے دے اندر اللہ دے پاک پیغمبر نال سارے مسلمان جڑے اسلام دے اندر آ چکے ہیں او ایک پلیٹ فارم اللہ دے پیغمبر تیار کیتی ہے انہاں نوں اکٹھا کر کے ایک جماعت بنائی کیا بنائی جماعت دا ہونا بھی ضروری ہاں یہ بھی لازمی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ید اللہ علی الجماع اللہ دا ہاتھ ہوندے تے جڑی شے ایک دن دے اوتے نہیں ہوندا بلکہ جماعت دے اوتے ہوندا ہے جماعت دا بناونا بھی ضروری ہے جماعت دا ہونا بھی ضروری ہے تا اللہ کریم فرمانے جڑے ویلے مدینے دے اندر سارے مسلمان اکٹھے ہو کے اللہ دے پاک پیغمبر انہاں نوں جمع کر کے بنائی جماعت او کیویں بنائی ہے اے جڑے ویلے مکے دے وچوں ایمان دی خاطر ہجرت کر کے مہاجر بن کے گئے مدینے دے اندر اس تو پہلے مدینے دے انصاری اسلام قبول کر چکے ہیں اوتھے انصاریاں دا جماعت دا گروہ بن چکا ہے اللہ دے پاک پیغمبر جڑے ویلے ہجرت کر کے گئے انہوں مکے دے مہاجر بھی پہنچ گئے تے مدینے دے انصاری بھی نال رل گئے ہن دو جماعتاں بن گئیاں اللہ دے پاک پیغمبر انہاں نوں کیتا ہے ایک کیتا ہے سمجھ رہی میں تے اج دا بول گئی اللہ کے پاک پیغمبر نے مہاجرین نو بھی تے انصار مدینہ نو کے کیتا ہے اکٹھا کیتا ہے اللہ کریم فرمانے ان الذین آمنوا وہاجروا وجاہدوا باموالہم وانفسہم جڑے ہجرت کر کے گئے اتھے بن کے آرام تے سامنے پائے بستر نال ٹیک لگ کے لیٹ نہیں گئے جاہدو انہاں کام وہ شروع کیتا وہ جڑا پوچھوں جڑی وجہ تو مکے نو چھوڑ گیا ہے کہ نہیں جو بندہ اتھوں ٹور کے وجہ سے بھائی جاتے اوے تھی بندے جی میں وہ مار کھا گیا آج کل تو یہ حال ہے اتھوں جڑا چھوڑ کے ویسی اڑائی جڑا اڑا کو بڑھ ویسی اللہ کریم فرمانے میں مومن بندہ جڑا ہوندا ہے کو آرام نہیں آندا جتنے تے اپنے ایمان دی گل نہ کرے اللہ کریم فرمانے جاہدو ون کے انہاں اپنی جدوجہد کرنی شروع کی تھی اپنی محنت کوشش کرنی شروع کی تھی جہاد کرنا شروع کیتا اس ایمان دی خاطر جڑا ایمان مکے چوں بچا کے تے گھرنا ہے حفاظت کر کے ہجرت کر کے مدینے دے اندر آ گئے ہن اس ایمان نو محفوظ کر کے کیویں پہلی گئے فرمایا جاہدو انہاں پورا جہاد کرنا شروع کیتا ایمان دی خاطر تے کیویں جہاد کیتا ہے کہ بے اموالہم وانفسہم ہن اپنا مال بھی خرچ بھی کریں دے پئے تے اپنی جان بھی خرچ کریں دے پئے اس ایمان دی خاطر اپنا مال بھی کھپیں دے پئے تے اپنی جان بھی دے دے پئے مال دی قربانی بھی دے دے پئے تے اپنی جان دی قربانی بھی آج دے مسلمان یہ چیزیں ہیں اللہ فرمائے جو مسلمان دیکھ رہے ہیں تو آؤ تو میں دساں او مسلمان جائے ایمان تے اسلام دی خاطر برادری نو علاقے نو قوم تے کنبے قبیلے تے وطن چھوڑ دیتا ہے تے اتھے ون کے آرام کر کے سامنے گئے جاہدو باموالہم وانفسہم انہاں جہاد کرنا شروع کیتا ہے اپنی محنت تے کوشش تے جدوجہد کرنی شروع کیتی ہے باموالہم وانفسہم اپنے مال دے ذریعے بھی اپنی جان دے ذریعے بھی اس ایمان کی خاطر اپنا مال بھی خرچ پہ کریں تے اپنی جان بھی قربان پہ کریں اللہ کتھے پہ کریں گے کہ فی سبیل اللہ جان دے مال خرچ کرن دی نیت ارادہ کرے فی سبیل اللہ اللہ دی رضا مقصود ہے اللہ دے دین دی خاطر اللہ دے رستے دے اندر اسلام دے ایمان دی خاطر اپنا مال بھی دے دے پئے اپنی جان بھی کھپے دے پئے اپنے ایمان دی خاطر سارا کچھ قربان کرے دے پئے پہلی جماعت کے لیے مہاجرین دی جماعت ہو گئی پہلی جماعت مہاجرین دی اللہ فرمائے انہوں نے جڑے ایمان قبول کیتا ہے اور اس ایمان دے پیچھے کوئی شے راہ نہیں دیتا کہ ہر شے اجڑ وجے پرواہ کوئی نہیں مگر اس آندے ہوئے ایمان نو اثردار تے دھبا لگا رہے تے آج تو تھوڑی جی گل تھی میں تے ایمان دا پتہ ہی نہیں ہوندا کہ کدوں آئے ہو نہ آندے پتہ لگدا تے نا وہ ایویں کر دے نہ تھوڑے آندے پتہ لگدا ہے نا
اللہ کریم فرمانے جاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ، اللہ دی رضا دی خاطر اللہ دے دین واسطے انہاں اوہ محنت جاری کیتی ہے جڑی محنت مکے دے اندر رہ کے سارا کچھ چھوڑ کے تے واپس آ گئے مدینہ طیبہ دے اندر، اوتھا بھی انہاں وہ کام کرنا شروع کیتا ہے۔ پہلی جماعت مہاجرین اللہ فرمائے جو ایماندار ویکھنا ہونے تا مکے دے مہاجر پہلے نمبر دے ایماندار ہیں۔ اللہ انہاں دے ایمان کی کیا کی ہے؟ ہاں آج تا مولوی جیڑی گل آپ کو انہاں کی تعریف کریں گے، آج تو فلانا کی تعریف چ کرو نا وہ سمجھ لیں گے۔ ایک مولوی تو گل سنو میں چلنا نہ چاہیے میں جس کو تو عام طور پہ سنتے بجے ہو سارے علاقے جتنے میں حفظ کیتے خانو خیر میں شہر اس کو سلایا گیا، اس کو آکھا گیا اتھے سارے کو حیاتے ہیں تے بہت بڑا مدرسہ ہے تے او دے طالبی آمنن اس مدرسے دا عالم النوہ فوت تھی ہوئے مہربانی کریں او دے واسطے دعائے مغفرت کر چھوڑیں۔ وہ سمجھ رہی نہیں؟ اس مولوی نے اٹھائی بن کے آخر تقریب کے اختتام دے اٹھے اس حیاتی مولوی واسطے جرا میرا بھی استاد ہے دعائے مغفرت کی تھی، اس کو تو ہم رج رج کے سمجھ ہوتے ہو اور کل تک انہاں دا اگے پیچھے پتہ انہاں کو جیڑی گل آپ کو اسے پاسے لگے رہے ہیں مگر ایمان اون ہوئے جی میں موقع دے مہاجرہ دا ایمان ہے۔ اللہ کریم فرمانے ان الذین آمنوا وہاجروا وجاہدوا، یہ چیزیں مولوی ہیں بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ فِي سَبِيلِ اللَّهِ، اللہ دی رضا دی خاطر انہاں جان بھی قربان کیتی ہے، مال بھی قربان کیتا ہے، اپنا کنبہ قبیلہ بھی قربان کیتا ہے، اپنا وطن تے علاقہ بھی قربان کیتا ہے، مگر اپنا ایمان چھوڑیا، اپنے ایمان دوتے پکے رہے۔ اللہ انہاں دی تعریف کیتی ہے جڑے مکے دے مہاجران پہلی جماعت مہاجرین دی جہدیاں تعریفاں کون پیا کریں دے؟ دوسری جماعت اللہ تعریف فرمانے والذین آووا ونصروا، دوسری جماعت انہاں لوگاں دی جڑے مدینے دے انصاری ہیں جڑے او مکے دے وچ مہاجر ہجرت کر کے آئے انہاں نو جگہ دتی ہے، آواؤ انہاں نو ٹھکانہ دتا ہے، انہاں نو حویلیاں دتی ہیں، انہاں نو گھر دتے ہیں، انہاں نو باغات دتے ہیں، انہاں نو جائیداداں دتی ہیں، ونصروا انہاں دی ہر قسم دی نصرت مدد کیتی ہے۔ اس مراد انصاری انصار مدینہ پہلا نمبر مہاجرین دے تے دوجا نمبر انصار مدینے دے۔ معلوم ہوتا ہے پہلا نمبر ایمان دے وچ مکے والے گن گئے تے دوجا نمبر مدینے والے انصاری گن گئے۔ جے مکے والوں دی نصرت تے مدد کیتی ہے معلوم ہوتا ہے جڑا بندہ ایماندار بندے نو جگہ دیندا ہے، ٹھکانہ دیندا ہے، او دی نصرت کریندا ہے، مدد کریندا ہے، تعاون کریندا ہے، اے بھی کون ہے؟ اے انہاں دے نقش قدم تے پیا چلدا ہے۔ جڑا دین دی خاطر گھر چھوڑیندا ہے او مکے والا دی اتباع پیا کریندا ہے، جڑا دین دی خاطر مسلمان دی نصرت مدد کریندا ہے انہاں انصاریاں دے نقش قدم تے پیا چلدا ہے۔ اللہ کریم فرمانے اے دو جماعتاں ہو گئیاں والذین آووا ونصروا، اے دو جماعتاں جڑیاں مہاجرین تے انصار دی اللہ ذکر کر کے اللہ کریم فرمانے بعضهم اولیاء بعض، یہ لوگ جڑے ایک دوجے دے سجن دے دوست ہیں، ایک دوجے دے رفیق ہیں، ایک دوجے دے یار تے مددگار ہیں، ایک دوجے نال محبت تے پیار رکھن والے، ایک دوجے تے قربانیاں دین والے۔ انہاں دو جماعتاں دا تعلق تے رشتہ قائم کیتا تے قائم کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے۔ انہاں دو جماعتاں نو ان مضبوط کیتا ہے، ان ملایا ہے جو خود اللہ دا قرآن او دے ملاپ دا ذکر کریندا ہے۔ اللہ کریم فرمانے بعضهم اولیاء بعض، میرے پیغمبر نے مکے دے مہاجرین انصار مدینے والوں آپس دے اندر بھیڑا بنایا بنایا کہ نہیں بنایا؟ اللہ کریم فرمانے اے دو جماعتاں رل گئیاں، اکٹھیاں ہو گئیاں، یک جان ہو گئی، ہو گئی
بعضهم اولیاء بعض، اے دو جماعتاں ایک دوجے دے رفیق ہیں، ایک دوجے دے دوست سجن ہیں، حالانکہ انہاں دے علاقے وکھرے ہیں، برادریاں وکھری ہیں، کنبہ قبیلہ وکھرا ہے، مگر ایمان دی خاطر کے ہو گئے۔ انما المؤمنون اخوۃ، او مومن جڑے آپس دے اندر ایک بن گئے جویں کہ ہونے اخواتون، جی میں بھیرا سکے انہیں ایک دوجہ تو جان دی بازی لمڑا لے انہیں۔ اللہ کریم فرمانے مہاجرین تے انصار مدینہ ایک آپس دے اندر کے بن گئے، مگر انہاں دے رشتے دی جڑی وجہ ہے کیڑی ہے، انما المؤمنون اخواتون، کیونکہ دعا دے اندر ایمان کا رشتہ آ گئی ہے، اس ایمان دی خاطر مومن بن کے ہو گئے آپس دے اندر۔ انما المؤمنون اخواتون، آپس دے اندر بھیرا بن گئے۔ معلوم ہے تساں جتنے اکٹھے بیٹھے ہو ہک قوم دے نیوے، ہک علاقے دے نیوے، مختلف قوم دے مختلف علاقے دے نیوے، لیکن گل تساں اکٹھے ہوئے کیڑی وجہ تم؟ اس قرآن کی وجہ تم کہ کوئی بڑی وجہ ہے، باقی وجہ تو آپ کو پتہ ہے۔ اللہ کریم فرمانے نے دو جماعتیں ہو گئی، تیسری جماعت کے لیے والذین آمنوا ولم یہاجروا، والذین آمنوا، او لوگ جائے ایمان دا دعوت کیتا ہے، ایمان دا اعلان تے اظہار کیتا ہے، ایمان نو قبول کیتا ہے، لیکن ولم یہاجروا، انہاں ہجرت نہیں کیتی، انہاں ہجرت نہیں، بھاویں وہ مکے دے اندر تے بھاویں کہ ہور علاقے دے جڑے جڑے علاقے دے مدینے تو ہٹ کے جڑے بنے نے ایمان قبول کیتا ہے، آمنو تے ولم یہاجروا، انہاں ہجرت نہیں کیتی، جڑے جڑے علاقے دے اندر آئے انہاں دی ساری برادری تے کنبہ قبیلہ کافر تے مشرک دا آئی، مگر انہاں اپنے علاقے نو چھوڑا۔ اللہ انہاں کو آکھا کہ آمن، آخر ایماندار ہے تیجے نمبر پہ، لیکن ابو اللہ نے گل کی تھی اللہ کریم فرمانے آمنو، ایمان تا گھننا ہے، مومن تا بڑھ گئے، تے جڑے ویلے آیا ایمان نو بچاون دا موقع، ایمان دی حفاظت کرن دا موقع، انہوں ایمان آئی تے انہوں بابا آئی، سمجھ ہے انہوں ایمان آئی تے انہوں برادری آئی، انہوں ایمان آئی تے انہوں قوم تے کنبہ قبیلہ آئی، انہوں ایمان آئی تے انہوں بھرا جوان آئی۔ اللہ کریم فرمانے والذین آمنوا، جڑے ویلے ایمان قبول کیتا نے اس ایمان دی خاطر جڑے ویلے تکلیفاں آمن لگی ہیں، جڑے ویلے نمبر ہجرت کرن دا ولم یہاجرون، ہجرت انہاں آکھاں برادری کو چھوڑ سکتے ہیں، اور سمجھ آئی نہیں آج کل مسلمانوں کی پوزیشن بھی پریجے نمبر کیا کریں، ایمان شدے قبول کریں نے نمت اگو ہے سارے اشیاء، کنہوں دولت آمین دیئے، کنہوں مولی صاحب آمین دیئے، کنہوں اکابرین آمین دیئے، کنہوں استاد آمین دیئے، کنہوں بزرگ آمین دیئے، کنہوں چاچا ماما آمین دیئے، کنہوں کوئی آمین دیئے، یہ ساری لڑیاں نکل آنی ان کو ایمان نہ چیتا۔ اللہ کریم فرمانے والذین آمنوا ولم یہاجروا، ایک اولی ایماندار ہیں جو ایمان کی خاطر ہجرت نہیں کی تھی، وہ تھائی کافروں دے وچ رل کے رہ گئے، ہجرت نہیں کی تھی۔ اللہ کریم فرمانے ما لکم من ولایتہم من شیء حتی یہاجروا، او مسلمانوں، او مکہ دے مہاجروں، او مدینے دے انصاروں، میں تھوانو تعلیم پیا دینا تے تھوا دے معلم تے مرشد محمد نو تعلیم پیا دینا، ما لکم من ولایتہم من شیء، تسا انہاں دی نصرت تے مدد نہیں کرنی، کی نہیں کرنی؟ ما لکم من ولایتہم من شیء، نہیں تھوڑے واسطے حق بندہ من ولایتہم من شیء، کہ تسا انہاں دی ولایت کرو، انہاں دی نصرت کرو، انہاں دی مدد کرو، انہاں دا ساتھ دیو۔ اللہ فرمانے کیڑے ویلے ساتھ دیو، میں حتی یہاجروا، حتی کہ جڑے ویلے وہ بھی وہ سمجھ آئی نہیں، جتنے تے ہجرت نہ کریں
مالکم من ولایتہم من شیئن، انہاں دے نال کوئی حمایت نہیں کرنی، کوئی نصرت تے مدد انہاں دے نال نہیں کرنی، کیوں اس واسطے جو مسلمان ہو کے راندھے کتھے پین؟ نہیں سمجھے تو جتنا یہ تو ہمارا سی ہینو مسلمان دعویٰ ایمان دا کریں تے راندھے کتھے پین؟ کافران دے وچ وقت کمال بندہ مسلمان ہوئے اسلام دا دعویٰ کرے تے بیدے ہوتے کفر دے فتوے لاوے تے والونجے بھی اڑائیں، اے مسلمان ہوئے گل ڈھک دی نہیں تے تھاندی نہیں، یا تا انہاں نو پکا مسلمان آکھے تا ود تا ٹھیک ہے، جو مسلمان نہ آکھے تا ونجن دی ضرورت کوئی نہیں۔ اللہ کریم فرمانے والذین آمنوا ولم یہاجروا ما لکم من ولایتہم من شیئن، او مسلمانوں تھوڑا حق نہیں بندا انہاں دی مدد کرنا، انہاں دی نصرت کرنا، انہاں دی امداد کرنا، انہاں دا تعاون کرنا، انہاں دا ساتھ دینا، انہاں دے جلسے اٹینڈ کرنا، انہاں دے نال رل کے رامنا تے کھاونا تے پیونا تے باونا تے اٹھنا، اے سارا کچھ کرنا ما لکم من ولایتہم من شیئن من شیئن، اے جیڑیاں دو زیری پئین نا، ایک واقعہ کہتے ترمیم، ترمیم برے قلت حقارت، اللہ فرمائے ذرہ بھی یہ تھوڑا حق نہیں بنتا جو انہاں دا ساتھ سے دیکھو، وہ سمجھا ہی نہیں۔ تشریح کے پاسے بیٹھے کو ایسا ترجمہ تو آپ دسنا ہے۔ اللہ کریم فرمانے ما لکم من ولایتہم من شیئن حتی یہاجروا، کافران دے اندر رل کے رائے نہیں سکتے جتنے تہیں ہجرت کر کے نہ ہوئے۔ وَتَقُوا اللہ کریم نے گھر بیان سے فرمائیے وَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فِي الدِّينِ فَعَلَيْكُمُ النَّصْرُ، اگر اوے کمزور ایماندار جڑے انہاں دے وچراں دے پین اگر تھوانوں اعلان کر کے آکھنو مسلمانوں بھراؤ اسا اوکھے ہیں مہربانی کرو دین دی خاطر دین دی مدد ہو، اسا دین نو بچاونا چاہنے آئے، ان استنصروکم جو تھوڑے کولو مدد دا سوال کریں، تھوڑے کولو مدد منگیں، آخر یار سر ساتھ لیو، سادی مالی تعامل کرو، جانی تعامل کرو، سا کوئی نہ کافر دے پنجے کولو چھڑاؤ، ان استنصروکم فی الدین، اگر دین دے معاملے دے اندر تھوڑے کو مدد چمنگے فَعَلَيْكُمُ النَّصْرُ، تھوڑے ہوتے لازمی ہے انہاں دی نصرت مدد کرو تاکہ دین دی خاطر انہاں دی جان بھی بچ ونجے تے انہاں دا ایمان بھی بچ ونجے تے کافران دے میدان کو بھی بچ ونجے، اس واسطے وال تسا انہاں دی نصرت مدد کرنا ضروری ہے۔ علیکم لازم ہے تھوڑے ہوتے علیکم النصر، اگو وکھری گل اللہ بیان کی تھی الا علی قوم بینکم و بینہم میثاق، خیال کرائے اگر او کافرین جنہاں دے نال تھوڑا کوئی معاہدہ ہوئے، او مسلمانوں کہیں کافر نال تھوڑا کوئی کہ ہوئے معاہدہ ہوئے کہ یار تھوڑی اساڑی صلح ہے، اسا ایک دوجے نال کہیں معاملے سے ظاہر نہیں کرنی، اگر تسا کوئی معاہدہ تا کیتا ہے مگر کہیں دے نال کیتا ہے سن دے بیٹھو توجہ کرا دے اِلَّا عَلَىٰ قَوْمٍ، ایو دیا قوم نال تھوڑا معاہدہ ہوئے بَيْنَكُمْ وَبَيْنَهُمْ مِيثَاق، میثاق ادھا مانا معاہدہ ہوندے، میثاق وثوق ہوئے، وثوق دا مانا ہوندے کہندے اتے پختہ اعتماد کرنا، کی کرنا؟ اعتماد تے بھروسہ رکھنا۔ اس وقت اللہ فرمائے اگر کہیں کافر نہ تسا اعتماد تے کر کے تے کوئی معاہدہ کیتے صلح دا کہ اسا تھوڑے نال جنگ نہیں کرنی، ساری صلح تھوڑے نال رامنی ہے، اللہ کریم فرمانے تے مسلمان نہ کافراں دے ہتھے آئے پین، اگر اے مدد مندے مسلماناں کو کہ ساری مدد کرو انہاں دا مقابلہ کرو تو اللہ کریم فرمانے نا ہو چکے معاہدہ ہو چکا ہے، انہاں مسلماناں دی جان لگی ونے پرواہ کوئی نہیں مگر معاہدے نو توڑن دی اجازت۔ وہ سمجھ آئی نہیں، معاہدہ اتنی چیز ہے جو کافراں نال ہی معاہدہ ہو گئی ہے،
مسلمان دی جان ویندی پئی تو ونجن لیو رگڑی چن دیو مگر گل ہے جڑا کافر نال معاہدہ کی چکا ہے اگر وہ وعدہ خلافی کرے سو تا ول تھوڑے تے گل کرے سن اے مسلمان اے انہاں دے اخلاق ہے معلوم ہے اللہ مسلمانوں کو اخلاق دی بڑی تربیت کی ہے کہ تھوڑے اخلاق اس طریقے دے ہوویں اگر کہندے نال زبان پہ کافر نال بھی کیتی کوئی معاہدہ کیتا ہے تو پھر اس معاہدے کی خلاف ورزی نہیں آئی تو مسلمان نال معاہدہ کیتی کھڑوتے ہیں پرواہ وہ سمجھ آئی نہیں وہی مسلمان تے اج کل اس وقت اللہ کریم فرمانے الا علی قوم بینکم و بینہم میثاق خبردار انہاں نال معاہدہ نہ توڑائے واللہ بما تعملون بصیر اگر تسا معاہدے دی خلاف ورزی کیتی جیڑا تسا میرے خلاف عمل کیتا تا بصیر میں اللہ تجھے دا گلو اللہ دھمکی بھی نال لے دیتی ہے کہ معاہدے دی پابندی اتنی ضروری ہے اور مسلمانوں جو کافران کو معاہدے دی خلاف ورزی کیتی ول سمجھ گنا ہے سانو بے دا کون کھڑوتا ہے جڑا تھوڑی نگرانی کھڑا کریندا وہ دے دا کھڑوتا ہے ولی وہ سزا بھی تھانوں دے سکدا ہے اس واسطے معاہدے دی پابندی اتنی ضروری ہے اللہ کریم فرمانے لگا ایسی قوم ہے کافر جنہاں دے ہتھیں آئے پے مسلمان انہاں دے کول راندے پے اگر معاہدہ مسلماناں دا ہو کہے تو اللہ فرمانے تو سا معاہدہ نہیں توڑنا انہاں مسلمانہ دی نصرت مدد نہیں کرنی اگر معاہدہ کوئی نہیں تبال انہاں دی نصرت مدد وہ سمجھے نہیں سکتی اب اللہ کریم فرمانے والذین کفروا بعضهم اولیاء بعض اور مسلمانوں دا سنو جڑے کافرین ایک دوسرے دے دوستین والذین کفروا بعضهم اولیاء بعض کافر ایک دوسرے دے رفیق کافر مسلمان دا سجن تے مسلمان کا کافر دا دوست بھی نہیں ہو سکتا اللہ کریم فرمانے کافران دے دوست کون ہونے کون ہونے باہمیں صدامن جو کچھ بھی کافران دے سجن کون ہونے بعضهم اولیاء بعض جنہیں کافر ایک دوجہ دے دوستن ایک دوجہ دے سجانن ایک دوجہ دے رفیقن اللہ مسلمانوں تعلیم پیا دے دے مسلمانوں تھانوں بھی آپس اندر کے ہونا چاہیے دے الا تفعلوا تکن فتنۃ فی الارض وفساد کبیر او مسلمانوں اگر تھوڑا آپس اندر اتفاق نہ ہویا اتوانی محبت پیار اگر آپس اندر نہ ہویا او مسلمانوں کا نتیجہ کے نکلنے تکون فتنۃ فی الارض اللہ کی زمین اندر فساد برپا ہو بن رہے وہ فساد کبیر فتنہ تے فساد پیدا ہو بن رہے زمین اندر امن تے سکون آمنے تا مسلماناں دے نال اتفاق ہونے دی وجہ تو اگر مسلمان کو مسلمان نال اتفاق کوئی نہیں تا امن بھی ہو سکتا اللہ فرمائے اتفاق ان جو ہے جی میں مہاجرین تے انصار نو آپس کی ہے اتنا اتفاق تے محبت تے پیار ہے خود اللہ آدھے کہ رحماء بینکم اشداء علی الکفار کہ آج دے مسلمان ادھے اپٹھے کافرہ نال محبت ہے تے اپنا نال وہ ہے کہ نہیں قرآن تے یہ سبق دے دے اللہ کریم فرمانے لا تفعلوا تکن فتنۃ فی الارض وفساد کبیر وقت اللہ کریم فرمانے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اللہ مہاجرین انصار دول دوبارہ کیتے کہ نہیں دوبارہ کیوں کیتے بندہ زیادہ تذکرے اسے دے کریں دے جندے نال بندے نو کے ہوندی محبت پیار ہوندے اللہ کریم معلوم ہوندے مہاجرین تے انصار دی فضیلت پہ بیان کریں دے انہاں دی تعریف پہ کریں دے او مسلمانوں مسلمان انجو نندی میں مکہ دے مہاجران تے مدینے دے انصاریان والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا او بندے ایماندار
مکے دے مہاجر دے مدینے دے انصاری اللہ کریم فرمانے میں انہاں دیاں کتنیاں تعریفاں کراں انہاں دیاں کتنیاں فضیلتاں بیان کراں میں مکدیاں چکدیاں گلاں کرے نا اللہ کہویاں اللہ کریم فرمانے میں انہاں دوہاں کو رلا کے اکٹھا کر کے انہاں دی جماعت بنا کے اولئک هم المؤمنون حقا میں انہاں دی جماعت بنائی کہ لوگوں جو پکے مومن ویکھنے نے تے اے دو جماعتیں جڑیاں آپس دے اندر رل گئی ہیں مومنون حقا انہوں بہو پیارے ہیں میرے دین دی خاطر گھر بار چھوڑا نے میرے دین دی خاطر دوجہ نو جگہ دیتی نے تے ٹھکانہ دیتا نے نصرت تے مدد کیتی نے یہ بندے ان المؤمنون اے پکے ایماندار ان حقا انہاں دے ایمان دے اندر شک دی گنجائش کوئی نہیں اگر کوئی شک کا کرے سی وہ کافر کا ہو سکتا کرے مسلمان نہیں ہو سکتا تے مسلمان آپس دے اندر اکٹھا مل نہ سکتا کرے ترٹ تے پھر سکتا کتر کوئی نہیں اللہ کریم فرمانے اللہم مغفرتن اللہ بڑی فضیلت بیان فرمائی ایماندار بھی پکے گی مدہ سمجھائے یار کوئی لوگ ہی ہو جائے ہمارے ایماندار بھی آپ سنتے انہاں دیا غلطیاں بھی وہ اللہ کو پتہ ہے نا اللہ وہ ہاتھ رکھے جو کہیں بیمان کو گل کرن تا منڈو موقع ہی اللہ کریم فرمانے المؤمنون حقا لہم مغفرت ورزق کریم او کائنات والے ایماندار بھی پکے ہیں اگر غلطیاں ہوئی گئی ہیں تو لہم مغفرت انہاں دیا غلطیاں کٹھاں دی کہنو اجازت کوئی نہیں میں اللہ انہاں نو معاف کر دیتا ہے تے ورزق کریم میں اللہ انہاں نال وعدہ کیتا ہے عزت اور رزق دا مراد جنت ہے ایماندار بھی پکے ہیں مغفرت بھی انہاں واسطے تے جنت بھی انہاں واسطے اللہ نے اتنا ذکر کر کے سورۃ کا اختتام چکیتے اگلی آیات اللہ کریم فرماتے ہیں والذین آمنوا من بعد وہاجروا وجاہدوا فی سبیل اللہ جڑے لوگ ایماندار بنے تے من بعد انہاں دو جماعتاں کو انہاں کو بدی میں تو سمجھ تو سے باہر رہے ہیں باہر باہر کی ہوئی تھی تمہیں والذین آمنوا من بعد وہاجروا وجاہدوا فی سبیل اللہ اللہ کریم فرمانے جے سارے کام اوے کیتے جڑے انہاں نو جماعتاں نے کیتے وہ کیتے بعد اندر نے مگر کیتے ہوئے کام میں واولو الارحام بعضهم اولا ببعض فی کتاب اللہ اللہ کریم فرمانے میں اللہ دے قانون دے مطابق وراثت دے جڑے حقدار ہیں اصل کا رشتہ دار ہیں مگر جڑے ایمان والے رشتہ دار ہیں انہاں نوں بھی محروم نہیں رکھنا چاہیے انہاں دی بھی خدمت تے نصرت تے مدد کرنی چاہیے مگر اصل وراثت دے اندر جڑے حقدار ہیں اولو الارحام او قریبی رشتہ دار ہیں جنہاں دا شریعت نے حق رکھے تے حصے مقرر کیتے ہیں تا اللہ کریم فرمانے اولو الارحام بعضهم اولا ببعض زیادہ حق دا رشتہ داراں دا ہے مگر محروم مومناں نوں بھی رکھنا کوئی نہیں فی کتاب اللہ اے اللہ دا فیصلہ ہے فی کتاب اللہ اے لوح محفوظ دے اندر لکھی ہوئی گل ہے کسے مولوی دی لکھی ہوئی گل کوئی نہیں ان اللہ بکل شیء علیم اللہ کریم ذرے ذرے کا نام بے مرکھال ہے اللہ ہر شے نو جان والا ہے سب کچھ جان والا اللہ پاک ہے اگر اللہ دی تقسیم دے اندر تھوڑی دے تو ہیرا پھیری چکیتی مطلب اللہ کو جان رکھا دیتا وہ سمجھ آئی نہیں کس سے دھاک مار کے کبھے بری نہیں دیمنا تے جائیں دے اندر ایمان والا رشتہ آگئی محروم اس نو بھی کوئی نہیں کرنا سورت انفال ختم ہو گئی تے ٹائم بھی اللہ جسے میں چاہوں گی تفریق عطا فرمائے وآخر دعوانا